الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا والصلاۃ والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم والعلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایمیں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھ ظفر ہر ایک نے مرنا ضرور ہے ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات اس مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واس سے خاص ہے درود و سلام آقا دو جہان سید الثقلین امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و عطر و عالی و بالا واسطے خاص سب تو پہلے میں نہایت ہی مشکور اور عزت مآب میرے خالو جان قاری نصر اللہ صاحب جو کسی بھی تعارف دے محتاج نہیں اور میرے بڑے بھائی مہر عمار صاحب اور دیگر ساتھی جنہ دی محبت کاوش میں نے اتھے لے کے آئی انہاں دا نہایتی تہ دل سے شکر گزار ہاں اور شروع دے اندر ہی دعا کرنا کہ اللہ جنہاں نے اس پروگرام واسطے محنت کی سی کاوش کی تھی
اللہ انہاں دی محنت نو کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ حضرات محترم، ٹائم بڑا مختصر ہے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ اللہ رب العالمین نے 3 آیتاں ایسیاں بیان فرمائیاں نے کہ انہاں 3 آیات مبارکہ دے اندر اللہ نے 6 مسئلے بیان فرمائے نے۔ فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، 2 مسئلے اس آیت اندر نے۔ پھر فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ، 2 مسئلے اس آیت اندر نے۔ اور پھر فرمایا ان اشکروا لی وبالوالدین، والدین واسطے بھی 2 مسئلے اس آیت اندر نے۔ میں انہاں دے مطابق چند مدارشات تھوڑے سامنے بیان کر کے اپنی بات نو ختم کر دیاں گا۔ فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرنی ہے اور اس سے نال نال اللہ دے رسول دی بھی اطاعت کرنی ہے۔ اللہ دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے، اور اس سے ساتھ ساتھ نبی پاک علیہ السلام دی بھی اطاعت کرنی ہے۔ ہن دیکھو، اگر کوئی بندہ ایک ہوئے کہ میں قرآن نو ماننا ہاں اور حدیث نو نہیں ماندا، وہ بندہ مومن ہو سکدا نہیں۔ دوسرے نمبر تے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ، نماز ادا کرو اور اللہ دے رستے اندر خرچ کرو۔ ہن جیڑا بندہ اللہ دے رستے اندر تے خرچ کردا ہے تے نماز ادا نہیں کردا، نماز نو سرے تے ہی پڑھدا ہی نہیں، نماز ادا ہی نہیں کردا، نماز دا منکر ہے، وہ دسو بندہ صحیح مان اندر مسلمان ہو سکدا نہیں۔ تیسرے نمبر دے فرمایا اللہ دا بھی شکر ادا کرنا ہے اور والدین دا بھی شکر ادا کرنا ہے۔ اللہ دا شکر ادا کس طرح کرنا ہے؟ اللہ دی عبادت کر کے، اللہ دی ساری فرما برداری اندر زندگی نو بسر کر کے، اپنی زندگی نو اللہ دے احکامات دے مطابق جو نبی پاک علیہ السلام نے دسے نے انہاں دے مطابق بسر کر کے اللہ دا شکر ادا کرنا ہے، اور والدین دا شکر، والدین دی خدمت کر کے ادا کرنا ہے۔ ہن جیڑا بندہ اللہ دا شکر ادا کرے تے ماں باپ دا شکر ادا نہ کرے، وہ بندہ صحیح معنی اندر مومن ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ رب العالمین نے بے شمار مقام تے اپنے حکم دے نال نال جتھے اللہ نے اپنی عبادت دا حکم دیتا ہے اتھے نال ہی والدین دی عبادت اطاعت و فرما برداری دا حکم دیتا ہے۔ ایک خطبے دی آیت لے لو جو میں تساں آباد دے سامنے بیان کیتی ہے، اس دے اندر بھی اللہ رب العالمین نے پہلے اپنی اطاعت و فرما برداری دا حکم دیتا ہے، اپنی وحدانیت دا تذکرہ فرمایا ہے، پھر والدین دی اطاعت و فرما برداری دا حکم دیتا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اور تسا احباب سنو، اللہ میرے سمیت سانو سارے سن سنا کے تے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ آواز تھوڑی کم کر دیں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دا نام آئے، درود ادب نال محبت نال پیار نال پڑھنا تے سارے نے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جب زبان پر محمد کا نام آ گیا، کہہ دیو صلی اللہ علیہ، جب زبان پر محمد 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 صلی اللہ علیہ وآلہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔
ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب زباں پر قرآن خدا گیا۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ اللہ رب العالمین نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اے پیغمبر اللہ نے فیصلہ کر دیتا ہے، وَقَضَى رَبُّكَ اللہ نے فیصلہ کر دیتا ہے، وَقَضَى رَبُّكَ اللہ نے قانون بنان کے قلم نو خشک کر دیتا ہے، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، عبادت اللہ واسطے کی جائے گی، سجدہ اللہ واسطے کیتا جائے گا، رکوع اللہ واسطے کیتا جائے گا، فجر اللہ واسطے ادا کی جائے گی، ظہر عصر اللہ واسطے ادا کی جائے گی، مغرب عشاء اللہ واسطے ادا کی جائے گی، چاولاں دی دیگ اللہ واسطے تقسیم کی جائے گی، دودھ دیاں سبیلاں اللہ واسطے تقسیم کیتیاں جان گیا، پانی دیاں سبیلیاں اللہ واسطے لگائیاں جان گیا۔ میں گپ دی گل مکا دیواں تے ٹکلا دیواں، عبادت اللہ واسطے کیتی جائے گی، سر جھکے گا تے اللہ واسطے جھکے گا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اگے فرمایا اپنے ماں باپ دے نال احسان کرنا ہے، اپنے ماں باپ دے نال عزت نال پیش آنا ہے، اپنے ماں باپ دے نال احترام نال پیش آنا ہے۔ اوہ نانا میرے بھی نوجوان اس طرح نہ کریا کر، معاشرے اندر جو ہو چکیا ہے، جو زمانہ جو معاشرے اندر پیدا ہو چکیا ہے، یہ لوگ جیویں جیویں اولاد جوان ہوندی ہے ماں باپ دی نافرمان بن دے جاندی ہے، انج نہ کریا کر۔ اے کتنے بابے وڈیرے سفید داڑیاں والے نظر پہ آندے نے، انہاں نوں پوچھ لیا جائے، کوئی کہے گا میں ہارٹ دا مریض ہاں، کوئی کہے گا مینوں شوگر ہے، کوئی کہے گا مینوں بلڈ پریشر دا مریض ہاں، اگر انہاں نوں علیحدہ جا کے پوچھیا جائے تے دسن گے سانوں اولاد دے تانیاں تے مہنیاں نے مار دیتا ہے، سانوں اولاد دے تانیاں دے مہنیاں نے اتھوں تک پہنچا دیتا ہے۔ نہ میرے ویر، نہ میرے بھائی برادر اس طرح نہ کریا کر۔ لوگ مردے نے گولیاں دے نال، لوگ مردے نے پسٹلاں دے نال، لیکن ماں باپوں نے جڑے اولاد دے تانیاں دے مہنیاں دے نال ہی مر جاندے نے۔ نہ میرے ویر اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر، اپنے ماں باپ دی عزت، اپنے ماں باپ دا احترام کریا کر، اپنے ماں باپ دی عزت نہ اچھالیا کر۔ میں ایسے نوجوانوں نو بھی جاندا ماں، رب کعبہ دی قسم ہے، میرے سامنے خود ایک بابے بزرگ آیا، بابا جی کہنے لگے قاری صاحب دعا کرو نہ اللہ مینوں موت دے دے۔ نہ میرے ویر ایسے حالات نہ پیدا کریا کر، ایسے حالات نہ پیدا کریا کر کہ والدین مجبور ہو جان، ایسے الفاظ اپنی زبان تو کڈن دوں ماں باپ مجبور ہو جان۔ پوچھیا بابا جی وجہ کی ہے، کیوں اس چیز کا مطالبہ پہ کر دے ہو؟ آپ موت نو منگنا اللہ نے حرام کیتا ہے، تسی کیوں موت نو دعوت پہ دین دے ہو؟ بابا جی کہنے لگے قاری صاحب کی دسیے، جدوں اولاد چھوٹی سی اپنی خواہشات نو مار کے، اپنی خواہشات نو دفن کر کے، اپنی اولاد نو پڑھایا لکھایا جوان کیتا، ہن اولاد اتھوں تک پہنچ گئی ہے کہ رقبیاں دے بینک بیلنس دے
پراپرٹی جائیداد دے مالک بن گئے نے۔ اج میں اپنے بیٹے دی دکان تے گیا ہاں، بیٹے کول کچھ خرچہ منگیا ہے، بیٹے نے مینوں دھکے مار کے دکان تو باہر کر دیتا ہے۔ اوے نا میرے ویر، اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر، اپنے ماں باپ دا احترام کریا کر، کیونکہ اے ماں باپ نے جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے اپنی زندگی دے اندر اپنے ماں باپ دونوں نو بڑے پہ دی شکل اندر پا لیا یا دونوں دے اندروں ایک نو بھی پا لیا، اللہ پاک انہاں دی خدمت کیتی، خدمت کر کے اللہ پاک ایسے بندے نو جنت اندر داخل کر دے گا۔ ماں باپ دی خدمت کرن نال بندہ جنت اندر چلا جاندا ہے۔ اللہ رب العالمین دا قرآن فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنے ماں باپ دے نال احسان کرنا ہے، اپنے ماں باپ دا ادب کرنا ہے۔ کسی شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، کہندا کی ہے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنا خدمت کیتی جنا جنت آیا پا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، جیندیاں نال وفاواں کر لے او میرے ویر، جدو ماں باپ زندہ نے، ماں باپ حیات نے، انہاں دی قدر کر، انہاں نو پوچھ کے ویکھ جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے، جڑے اتنے نیک دعاواں تو محروم ہو گئے نے، جنہاں دے اتنے دعاواں دا دروازہ بند ہو چکیا ہے، جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، سو رنگی کو گل تہرا مکا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ اللہ اکبر اللہ۔ آؤ نا خالق کائنات دا قرآن دوسرا مقام سنو، اللہ پاک فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے سورۃ النساء آیت نمبر 36 سے اللہ پاک فرماندے نے وَعْبُدُ اللَّهَ، پہلے اللہ نے اپنی عبادت تذکرہ فرمایا، وَعْبُدُ اللَّهَ، عبادت اللہ وہاں سے کی جائے گی، وَعْبُدُ اللَّهَ، عبادت اللہ وہاں سے کرنی، اگے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ نال نیکی کرنی ہے، اپنے ماں باپ دا احترام کرنا ہے۔ اللہ رب العالمین نے اس مسئلے نو سورۃ النساء اندر بیان کر کے دسنا چاہیا ہے، میں کلے مرداں تے لازم نہیں کیتا والدین دی عزت دا مسئلہ، بلکہ عورتاں تے بھی لازم ہے کہ اپنے ماں باپ دی عزت کریا کرن، اپنے ماں باپ دا احترام کریا کرنا۔ میں پردے اندر اپنی ماما دے بہناں نوں مخاطب ہونا چاہنا کہ اے نہ ہوئے کہ بیٹیاں اپنے او بیٹی کا دی بیٹی ہے جی دی وجہ تو دی ماں باپ دی اکھاں اندر آنسو آ جان، او بیٹی کا دی بیٹی ہے جی دی وجہ تو دی ماں دا دل دکھے، او بیٹی کا دی بیٹی ہے جی دی وجہ تو معاشرے اندر دے ماں باپ دی عزت نالام ہو جائے۔ نہ میری بہناں ایسے الفاظ اپنی زبان چنا کڈیا کر، ایسے قدم نہ اٹھایا کر جدی وجہ تو تیرے ماں باپ دی چٹی چادر تے داغ لگ جانا۔ اللہ رب العالمین نے سورۃ النساء اندر اس مسئلے نو بیان کر کے دسنا چاہیا ہے کہ اس ماں باپ دی خدمت دا مسئلہ کلا مرداں تے لازم نہیں بلکہ عورتاں تے بھی لازم ہے۔ اللہ اللہ اللہ، میں صدقے دے قربان جاواں او جنہاں نو ملیا پیار ماواں دا او پھلے نہیں سماندے، او جنہاں نو ملیا پیار ماواں دا او پھلے نہیں سماندے، جنہاں دیاں ٹر گئیاں ماواں او گلیاں وچ رل جاندے۔
آؤ نا اللہ دے قرآن دا تیسرا مقام سنو، بات مختصر ہے۔ اللہ رب العالمین نے فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ رب العالمین نے فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم، اے نبی انہاں لوگاں نوں کہہ دیو، دس دیو، آؤ میں تھانوں دساں اللہ نے کیڑی کیڑی چیز تواڈے تے حرام کیتی ہے، اللہ نے کیڑی کیڑی چیز تواڈے تے حرام کر دیتی ہے۔ فرمایا اللہ تعبدوا الا اللہ، اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی، عبادت صرف اللہ واسطے کیتی جائے گی، سجدہ اللہ واسطے کیتے جائے گا۔ اگے فرمایا وبالوالدین احسانا، اپنے ماں باپ دی نافرمانی تواڈے تے حرام ہے، ایک اللہ نال شرک کرنا حرام ہے، دوسرا ماں باپ دی نافرمانی کرنا تواڈے تے حرام ہے۔ اے ہن سورۃ الانعام ہے، آیت نمبر 151 نے اللہ پاک نے دسنا چاہیا اس سورت اندر اس مسئلے نو بیان کر کے کہ جیڑا بندہ اللہ تو علاوہ کسی دے سامنے سر جھکاندا ہے وہ بھی جانور ہے، کیونکہ انعام دا معنی جانور ہویا کردا ہے، جانوروں کو چوپایوں کو عربی میں انعام کہتے ہیں۔ اللہ پاک نے اس صورت میں مسئلہ انعام، اس صورت میں اس مسئلے کو بیان فرما کے بتانا چاہیا کہ اے لوگوں جیڑا بندہ اللہ دی عبادت نہیں کردا وہ بھی جانور ہے، جیڑا بندہ ماں باپ دی عزت نہیں کردا وہ بھی جانور ہے، جیڑا بندہ ماں دا احترام نہیں کردا وہ بھی جانور ہے، جیڑا باپ دا احترام نہیں کردا وہ بھی جانور ہے۔ اس واسطے اللہ دی عبادت بھی ضروری ہے، ماں باپ دی اطاعت بھی ضروری ہے۔ کس مفسرین نے بڑی پیاری ترجمانی کی دی ہے، کہندے نے اللہ رب العالمین نے اپنے بندے دے دو حق لازم قرار دیتے نے، ایک اللہ دی حقوق اللہ، دوسرا حقوق العباد۔ اللہ رب العالمین نے حقوق اللہ پہلے نمبر دے اپنی عبادت اپنی اطاعت دا حکم دیتا ہے، دوسرے نمبر دے حقوق العباد دنیا تے رہندے ہیں سب تو وڈا حق ہے تے ماں باپ دا حق ہے، سب تو بڑا حق ماں باپ دی عزت والا حق ہے۔ اللہ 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 تے کسی شاعر نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، اے لوگوں ٹائم مختصر بات مختصر کردا جاواں، نبیاں نے انبیاء نے اپنے والدین دا ادب کر کے دکھلایا ہے۔ لوگوں تانوں بھی چاہیدا ہے مینوں بھی چاہیدا ہے اسی بھی اپنے ماں باپ دا ادب کریا کریے، اپنے ماں باپ دا احترام کریا کریے۔ آنا مختصر جی بات، حضرت ابراہیم علیہ السلام باپ کافر ہے بیٹا نبی ہے، باپ کافر ہے بیٹا نبی ہے، اپنے باپ نو بلا رہے نے یا آباتی یا آباتی۔ مفسرین لکھ دینے حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام آزر ہے یا تارک ہے، انہاں دوواں ناماں دے اندر ایک نام ہے تے اپنے باپ نو بلا رہے نے یا آباتی یا آباتی، اے میرے ابا جان اے میرے ابا جان۔ ہوئے تو کس طرح بلانا ہے اپنے باپ نو، تو کس طرح بلانا ہے اپنی ماں نو؟ میں ایسے نوجواناں نو جاندا واں، ایسے نوجواناں دے اپنی کناں نال گفتگو سنی ہے کہ جڑے اپنے ماں باپ نو برے لفظاں نال بلاندے نے، برے القابات دے دے کے بلاندے نے، پھر کہندے نے ابا جان تو ساڈے تو پرا چلے جاؤ، دور ہو جاؤ، سانو تھوڑے کولو سمیل آندی ہے۔ وہ جس باپ نے تینوں پالیا پوسیا بڑا کیتا اتوں تک تینوں پہنچا دیتا، اج تینوں باپ کولو نفرت ہے، اج تینوں باپ کولو گھن آندی پئی ہے۔ ادھر بیٹا نبی ہے تے انہیں بھی باپ کافر ہے، بیٹا نبی ہے، نبی باپ نے کافر، نبی بیٹے نے کافر باپ دا ادب کر کے دکھلایا ہے۔ فرمایا یا آباتی یا آباتی، اے میرے ابا جان اے میرے ابا جان، یا آباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ کتے فرمایا یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن۔ کہتے جیسی کرنی ہے ویسی بھرنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو ادب نہ بلا رہے نے یا آبادی یا آبادی، جواب کی آندا ہے اے ابراہیم میں تینوں ماراں گا، تینوں تھپڑ ماراں گا، رجم کر دواں گا، تینوں جلا وطن کر دواں گا۔ حضرت ابراہیم فرماندے سلام علیہ
سلام علیک، اے میرے ابا جان تسی جنہ ہتھاں نال مینوں مارو گے میں تہاڈے ہاتھ چوم لواں، تسی جڑے پتھر مینوں مارو میں تہاڈے او پتھر چوم لواں، جس طرح جیسی کرنی ویسی بھرنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ادب کر کے دکھلایا ہے تے اللہ رب العالمین نے گو صلہ کی دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا اپنے باپ نو کس طرح مخاطب ہے، فرمایا یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ فرمایا اے ابا جان تسی مینوں پتھر بھی مارو میں سی تک نہیں کرانگا۔ اگو باپ اگو بیٹا کی کہندا ابا جان تسی مینوں پیراں ہیٹھ رکھ کے چھری میری گردن دے چلا دیو میں سی تک نہیں کرانگا۔ جیسی کرنی ویسی بھرنی ہے، جو کرو گے وہی پاؤ گے، جو بیجو گے وہی کٹو گے۔ اللہ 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 حضرت عیسیٰ علیہ السلام دے بارے آندہ ہے، اللہ رب العالمین نے قرآن پاک اندر فرمایا وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ ساڑھے حضرت اسماعیل حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دا ادب کرنے والے، اپنی ماں دا احترام کرنے والے، اپنی ماں دا ادب دے احترام کر دے سن۔ لوگوں نو پیغام دیتا ہے لوگوں اپنی ماں دا احترام کریا کرو نا، بے نباب دے نے بے نباب دے بیٹے نے تے اپنی ماں دا ادب کر دے نے، اپنی ماں دا احترام کر دے نے۔ اور لوگوں ہر مدد دے ذہن اندر بات ہوئے گی ماں باپ دی عزت کرن دے فائدے کی نے، ماں باپ دی نافرمانی کرن دے نقصان کی نے۔ میں ایک دو فائدے ایک دو نقصان بیان کر کے اپنی بات ختم کر دیاں گا کیونکہ وقت اجازت نہیں دے رہا۔ جیڑا بندہ ماں باپ دی خدمت کردا ہے، ماں باپ دی عزت کردا ہے، پہلا فائدہ اس بندے نو دنیا تے کی ہوندا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے تے او دا والدین راضی ہے، اذا ربی فی ذا الوالد، اذا ربی فی ذا الوالد، جس بندے تے او دا ماں باپ راضی ہے اس بندے تے رب رحمان راضی ہو جاندے نے۔ اگر چاہندے ہو اللہ رب العالمین ساڈے تے راضی ہو جان، اپنے ماں باپ نو راضی کر لو۔ کنے نوجوان آئے بیٹھے ہو، سو نوجوانوں اگر کسی دا ماں باپ دے تو ناراض ہے، میں ہاتھ بن کے گزارش کرنا چاہنا وا جا کے ہونے اس مجمع تو اٹھ کے اپنے ماں باپ دے جا کے پیر پھڑ لے تے معافی مانگ لے، اللہ رب العالمین تینوں معاف کر دے گا۔ والدین دی معافی اللہ رب العالمین دی معافی ہویا کر دیے۔ آنا دوسرا فائدہ کی ہوندا ہے جڑا بندہ ماں باپ دی عزت کردا ہے، ماں باپ دا احترام کردا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اپنے ماں باپ دی عزت کردا ہے اللہ رب العالمین ایسے بندے دے کبیرہ گناہاں نو معاف کر دیندے نے۔ نبی پاک علیہ السلام دے کول ایک آن والا آیا، آن کے کہنے لگا اللہ دے نبی جی میرے کول گناہ ہو گیا ہے، گناہ چھوٹا بھی نہیں بڑا ہو گیا ہے، بڑا گناہ ہو گیا ہے، اللہ دے نبی جی مینوں دسو میری معافی ہے کہ نہیں ہے؟ فرمایا کیا تیری والدہ زندہ ہے کہ نہیں؟ کہنے لگا اللہ دے نبی جی میری والدہ تے فوت ہو چکیاں نے۔ اوہ لوگوں ماواں کیسیاں ماواں نے؟ او ماواں انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دیاں ماواں کوئی نہیں، جنہاں دیاں ماواں اس دنیا فانی نو چھڈ کے چلیاں گئیاں نے۔ ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم ہستی، لگے ماں بجو اپنی بیگانی بستی، لب جائے ماں جتھو ایسا کوئی بازار نہیں، ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں۔ ماں دیو شان رب وکھری بنائی ہے، ماں دیو شان رب وکھری بنائی ہے، پوچھیو دے کولو جدی ٹور گئیو مائی ہے، پوچھیو دے کولو جدی ٹور گئیو مائی ہے، یتیمہ تائی ماں جے
लब दा प्यार नहीं, वद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। नबी पाक अलैहिस्सलाम नूं बंदा कहन लगा, अल्लाह दे नबी जी मेरी वालदा मोहतरमा जिंदा नहीं, मेरी वालदा मोहतरमा वफात पा चुकियां ने। फरमाया तेरी खाला जान जिंदा है? फरमाया जी अल्लाह दे नबी जी मेरी खाला जान जिंदा है। फरमाया जा जाके अपनी खाला दे नाल नेकी कर ले, अल्लाह तेरा कबीरा गुनाह माफ कर देगा। पता चलिया मां बाप की खिदमत करन दे नाल अल्लाह रब्बुल आलमीन कबीरा गुनाहां नूं माफ कर देंदे ने। हालांकि कबीरा गुनाह बिना माफी तो माफ नहीं हुंदे। अल्लाह अल्लाह आओ ना आखिरी फायदा मां बाप की इज्जत करन दा। जेड़ा बंदा ये चाहता है कि अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे की उम्र अंदर अदाफा कर देवे, अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे की उम्र अंदर बरकत पा देवे, उस बंदे नूं चाहिदा है, उस बंदे नूं चाहिदा कि अपने माँ बाप की इज्जत करे, उस बंदे नूं चाहिए अपने माँ बाप का एहतराम करे। अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे की उम्र अंदर अदाफा कर देंगे। आ उम्र दराजी दा तेनू राज मैं दस जावा, आ उम्र दराजी दा तेनू राज मैं दस जावा, माँ बाप नू राजी कर तेरिया वद जान असावा, माँ बाप नू राजी कर तेरिया वद जान असावा। इस गल नू भुलावी ना ते मां नू सतावी ना, इस गल नू भुलावी ना ते मां बाप नू सतावी ना। जे बाप दुआ कर दे, जे बाप दुआ कर दे टल जान बलावा, जे बाप दुआ कर दे। बड़ा सोहना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है, बड़ा सोहना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। सदा रहंदियां ओथे गोड़ियां छावा, आ उम्र दराजी दा तेनू राज मैं दस जावा, माँ बाप नू राजी कर तेरिया वद जान असावा। खाल के कायनात दा कुरान ने फरमाया वकादा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। इम्मा यब्लुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा। आना हुण माँ बाप नूं ना फरमानी, उन्हां दी बेइज्जती करना, उन्हां दा एहतराम ना करन दे नुकसान की है। एक दो नुकसान कर बयान करके अपनी बात नूं खत्म कर देंगा। पहला नुकसान नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा अपने माँ बाप की इज्जत नहीं करता, अपने माँ बाप का एहतराम नहीं करता, अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे ते नाराज हो जाते ने जिदे ते अब नाराज है ओदे ते रब, ओए ते रब नाराज है। अब दा माना है बाप ते रब दा माना है रब, जिदे ते अब नाराज है ओदे ते रब नाराज है। पहला नुकसान दुनिया दे जिस बंदे दा माँ बाप उस बंदे ते नाराज है ओदा अल्लाह उस बंदे ते नाराज हो जाता है। दूसरा नुकसान नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, अल्लाह रब्बुल आलमीन जन्नत नूं तीन किस्म दे बंदियां ते हराम कर देंदे ने। उन्हां तिन्नां किस्मां दे अंदरों एक ओ बंदा है जेड़ा माँ बाप दा नाफरमान है, जेड़ा माँ बाप दी इज्जत नहीं करदा, जेड़ा माँ बाप दा एहतराम नहीं करदा। अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे दे जन्नत नूं हराम कर देंदे ने। ते तीसरा नुकसान नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया वो बंदा जेड़ा माँ बाप का एहतराम नहीं करता, माँ बाप का ना फरमाने। आखिरी नुकसान ते मेरा सलाम नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे दे क़यामत वाले दिन नजरे रहमत वाल नहीं देखेगा, नजरे रहमत वाल नहीं देखेगा। फरमाया तीन किस्म के ऐसे बंदे ने जिन्हां दे अंदरों एक वो बंदा जेड़ा ना
نافرمان ہے اللہ رب العالمین ایسے بندے وال نظر رحمت نال نہیں دیکھن گے۔ اللہ کو دعا ہے اللہ جو کچھ سنیا سنایا اللہ میرے سمیت سانو سارے نو سنا کے اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ زندہ رہے تے انشاءاللہ پھر صحیح باقی گلاں باتاں پھر ہون گیا۔ وآخر الحمدللہ رب العالمین۔